اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی اللہ کمی جھڑی کوئی نہیں سونے نو بنان دی سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی مولا کمی جھڑی کوئی نہیں سونے نو بنان دی ساڑیاں تے لوڑاں دھوڑاں مدنی مکا گیا دینی دنیاوی گلاں سبے سمجھا گیا لوڑ نیسو رین دیتی اُراں پرا جان دی جگ وچ تم پہ گئی نبی سلطان دی صلی اللہ علیہ وسلم بیٹا یہ ایکو گھٹ کم کرو آواز سادی چلاؤ اللہ تعالی دی حمد و ثنا حمدہ ثناوہ کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام کائنات امام اعظم مرشد اعظم امام دین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ ذرا مل کے کہو صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس تے حضرات اجد عظیم و شان بے مثال سالانہ تکمیل صحیح بخاری پروگرام مرکزی جمعیت اہل حدیث و اہل حدیث فورس دی عظیم اور پرانی درسگاہ انتہائی قابل احترام فضیلت الشیخ حضرت مولانا عبد الرحمن سلفی صاحب حافظہ اللہ تعالی اور انتہائی قابل احترام بزرگ عالم دین شیخ الحدیث فضیلت الشیخ عبد العلیم صاحب حافظہ اللہ تعالی مرکز دے اساتذہ طلباء معاونین حضرات انتظامیہ جن جن بھائیاں نے جو محنت محبت کیتی ہے اللہ پاک اپنی بارگاہ دے اندر قبول فرمائے اس مرکز نو اس مدرسے نو اللہ پاک دن دگنی را چوگنی ترقی عطا فرمائے اچھی کہہ دیو آمین
علاقہ برد معزز علماء مہمان تشریف فرمان، انتہائی قابل احترام شیخ الحدیث حضرت مولانا شفقت رسول رنداوا صاحب حافظہ اللہ تعالی، مرکز امام بخاری چوک اعظم لیا اسٹیج تے تشریف فرمانے، دیگر معززین علاقہ کافی دیر تو تشریف فرما ہو۔ نماز ظہر تو پہلا فاضل نوجوان فضیلت الشیخ حضرت مولانا محمد عبداللہ سجاد صاحب حافظہ اللہ تعالی بڑی خوبصورت شاندار گفتگو فرما چکے، اور پھر استاد محترم مفتی جماعت شیخ الحدیث مناظر اسلام حضرت مولانا مفتی عبد الرحمن شاہین صاحب شیخ الحدیث جامعہ اسلامیہ ملتان وہ بھی خطاب فرما چکے ہیں، اور انشاءاللہ کچھ دیر بعد فضیلت الشیخ استاد محترم شیخ الحدیث بقیت السلف شیخ محمد رفیق اسری صاحب حافظہ اللہ تعالی درس بخاری ارشاد فرمان گے انشاءاللہ۔ چند منٹ توجہ، منٹاں والی گفتگو انشاءاللہ میں جلدی اجازت چاہواں گا، ادھر میری طرف دیکھو۔ پانی والے بھائیو تسی فوراً پنڈال جو باہر ہو جو جنہیں ضرورت ہے آپ باہر جا کے پانی پی لینا، ڈسٹرب نہ کرو، عوام نو توجہ نہ ہٹاؤ، باہر ہو جلدی کرو۔ حضرات قرآن پاک دا جڑا مقام پڑے ہے اسے حوالے نال چند گزارشات استاد محترم بھی درخواست کر رہے سن، ایک دفعہ میں بھی درخواست کرنا، تھوڑا تھوڑا بچے بھی قریب آنتے، پچھلے ساتھی بھی آؤ خاں قریب، تھوڑا قریب آؤ خاں، جلدی بات نو اختتام دی طرف پہنچائیے۔ شاباش شاباش، آجو قریب، اسٹیج دے قریب تشریف لے آؤ۔ محترم شیخ مولانا محمد عباس فاروقی صاحب اسٹیج دے تشریف لے آؤ۔ مرکز امام بخاری دے استاد شیخ آؤ، تسی بھی تشریف لے آؤ۔ حضرات سچی ذات مدینے والے دی سچی بات، مدینے والے دی پیغمبر دی بات بھی سچی ہے، امام کائنات دی ذات بھی سچی ہے صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک دی زبان چو جڑے الفاظ نکل جان اونا دے اندر شک دی گنجائش، اے جڑی بات ڈبلنگ آواز آندی پترے نہیں آنی چاہیے دی، سادے آواز چلو، باچ آواز نہ۔ حضرات مرشد پاک دی زبان تے جڑے الفاظ جاری ہو جان او انج نے جویں قرآن پاک دیاں ایتاں نے، ادھر میری طرف دیکھو، نہ قرآن پاک دی آیات اندر شک ہے، نہ ہی نبی پاک دیاں باتاں دے اندر شک ہے۔ جس طرح قرآن پاک دے اوپر ایمان لے آنا، ایک آیت ایمان لے آنا ضروری ہے، اسی طرح نبی پاک دی ایک حدیث دے اوپر ایمان لے آنا ضروری ہے۔ جڑا قرآن پاک دی ایک آیت دا انکار کرے ایک کفر ہے۔ حضرات اسی طرح نبی اکرم صلی اللہ علیہ وسلم دی ایک حدیث دا انکار کرنا بھی کفر ہے۔ توجہ میری طرف رہے، آپ دی زبان تے جڑے الفاظ جاری ہو جان وہ حق ہے، سچ ہے، دین ہے، شریعت ہے۔ دلیل کی ہے حضرت عبداللہ بن عمر بن عاص رضی اللہ تعالی عنہما، پتر بھی صحابی ہے تے باپ بھی صحابی ہے۔ حضرت عبداللہ او نبی پاک دے صحابی نے صلی اللہ علیہ وسلم آپ دیاں باتاں لکھیا کر دے، نوٹ کریا کر دے۔ بعض لوگاں اعتراض کیتا عبداللہ ہر گالی نبی پاک دی لکھ لینا ہے، کدے آقا کیڑے موڑ چندے نے، کدے کیڑے موڑ ہر بات نہ لکھیا کر۔ حضرات اے اعتراض نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے سامنے سیدنا عبداللہ نے بیان کیتا۔ سونے ہو اینج لوگ اعتراض کر رہے ہیں، میری طرف ایک ہے آجے حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم نے عبداللہ نو فرمایا اکتب یا عبداللہ، اینج انگلی دا اشارہ اپنی زبان دی طرف ہونٹاں دی طرف کر کے فرمایا عبداللہ لکھیا کر، میری ہر بات نوٹ کریا کر، میں نو رب ذوالجلال دی قسم ہے محمد دی زبان تے سوائے حق اور سچ دے اور کچھ جاری نہیں ہندا۔
پتہ لگا جو نبی پاک دی زبان تے الفاظ جاری ہوندے نے وہ حق ہے، وہ سچ ہے، کوئی بھی بات چھوڑن والی نہیں ہوندی، ہر بات ہی منن والی ہوندی ہے۔ حضرات میں گزارش کر رہا جو میں قرآن حق اور سچ ہے، اسی طرح نبی پاک صلی اللہ علیہ وسلم دا فرمان بھی حق اور سچ ہے۔ قرآن تے ایمان لے آنا بھی ضروری ہے، نبی پاک دیاں باتاں تے ایمان لے آنا بھی ضروری ہے۔ حضرات قرآن بھی وحی، نبی پاک دی حدیث بھی وحی، قرآن بھی وحی تے نبی پاک دی حدیث بھی، گج کے بولو وحی۔ دلیل کی ہے ادھر میری طرف دیکھو، قرآن سنو، قرآن بھی وحی، امام کائنات دا فرمان بھی وحی۔ قرآن حمد ہے، فرمایا والنجم اذا ہوا، سبحان اللہ کہنی جائز ہے، کہہ دے ذرا، والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الہوا ان هو الا وحی یوحی۔ اللہ ذوالجلال نے قسم چک چک کے فرمایا ہے، اور دنیا جہان دیو لوگو امام کائنات محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم صراط مستقیم تے نے، ہدایت تے جنت تے رستے تے نے، تے نبی پاک اپنی مرضی نال نہیں جے بول دے، اپنے دل دماغ دی تمنا آرزو با مطابق نہیں جے بول دے، بلکہ قرآن ناندہ ان ہوا الا، ادھر میری طرف دیکھو، ان ہوا الا وحی یوحی۔ اللہ پاک دے آرڈر نال بول دینے، رب دے پیغام نال بول دینے۔ حضرات پتہ لگا قرآن بھی وحی، آمینہ دے لال دی حدیث بھی وحی ہے۔ خدا دی قسم لوگو نوجوانوں بابے ہو، جویں قرآن دیاں ایتاں دے اندر شک نہیں، ایویں نبی پاک دیاں باتاں دے اندر شک نہیں۔ ادھر میری طرف دیکھیا جے، بلکہ میں گل مزید اگے توڑ دینا، امیاں جویں قرآن پاک تے ایمان لے آنا ضروری ہے، انج نبی پاک دیاں باتاں تے ایمان لے آنا ضروری ہے۔ نہ قرآن اندر شک ہے، نہ نبی پاک دی بات اندر شک ہے۔ انج سمجھو جویں قرآن دیاں ایتاں نے، انج نبی پاک دیاں باتاں نے، سبحان اللہ، جویں قرآن پاک دیاں ایتاں نے، انج نبی پاک دیاں باتاں نے۔ اور مرکز اندر آنے والو میری جماعت دا منہج کیے، پیغام کیے، دعوت اہل حدیث کیے، اسیاں نے کیاں، چانے کیاں، اے پیغام ذرا نوٹ کرے آجے، سونے نبی دی زبان ساڑھے واسطے قرآن، اور کسے دا بیان چنگا لگ دائی نہیں۔ پیارے نبی دی زبان ساڑھے واسطے قرآن، اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں۔ دل نبی دے پیار کولوں رجدا ہی نہیں، ایڈا سونا اس جگ وچ لبدا ہی نہیں۔ سونے نبی دی زبان ساڑھے واسطے قرآن، اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دیاں باتاں انجنے جویں قرآن پاک دیاں ایتاں نے۔ امیاں نہ قرآن پاک دیاں ایتاں دے اندر شک کی، نہ ہی نبی پاک دیاں باتاں دے اندر شک کے۔ دلیل کی ہے صحیح البخاری، امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے تیرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، سیدنا علی پاک رضی اللہ تعالیٰ عنہ دیگر چند ساتھی نے آقا فرمان دینے، علی مدینیوں نکلو رضی اللہ تعالیٰ عنہ، جاؤ روضہ خاک تے چلے جاؤ، اتھے تو انو ایک بی بی ملے گی، ایک عورت ملے گی جنہیں برخہ پایا ہونا ہے، جنہیں پردہ کیتا ہونا ہے۔ اس بی بی کو لے کر رکا ملے گا، ایک خط لیٹر ملے گا، جاؤ رکا لے کے
آؤ خط لے کے آؤ. اے گل میرے تیرے پاک پیغمبر نے فرمائی ہے صلی اللہ علیہ وسلم. حضرت علی پاک تے دیگر نبی پاک دے ساتھی تیز رفتار گھوڑیاں تے بیٹھے اور نوجوانوں رب دا واسطہ ادھر میری طرف کو منٹاں والی گل ہے میں جلدی بات ختم کرنا چاہنا میری طرف کھیا جے میں پیغام تے ایک مسئلہ سمجھا کے گل ختم کراں. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حضرت علی پاک نو بھیجے ہیں. سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ تے چند ساتھی تیز رفتار گھوڑے دوڑائے حضرات روضہ خاک تے چلے جاندے نے انتظار کر دینے پہ جڑیاں نشانیاں نبی پاک نے دسیاں. ایک بی بی کو اونٹ تے بیٹھی ہے انہیں پردہ کیتا ہے نقاب کیتا ہے روضہ خاک تے پہنچ جاندی ہے. حضرت علی پاک بندے نے دیگر ساتھی اٹھ کے قریب آئے اونٹ سواری روک لی جاندی ہے. علی پاک فرماندے نے بی بی تیرے کو لے کر رک ہے تیرے کو لے کر خاتے او لیٹر جڑا لے کے جا رہی ہیں او رکا تے خات سانو دے دے. بی بی آندی علی جی رضی اللہ تعالیٰ نو تو انو غلط فہمی ہو گئی ہے میرے کل کوئی رکا نہیں ہو کوئی خط نہیں تو انو غلط فہمی ہوئی ہے میرے کل کوئی رکا تے خط نہیں. علی پاک فرماندے نے بی بی سانو آمینہ دے لال نے پیجے ہیں اس مرشد پاک نے پیجے ہیں جس مرشد پاک دی زبان چنو نکلے الفاظ کدی غلط نہیں ہوندے. ساڑھے پیغمبر دیاں باتیں جنے جویں قرآن پاک دیاں ایتانے مرشد پاک نے فرمایا ہے بی بی کو رکا ملے گا. بی بی کائنات دے لوگ جھوٹے ہو سکتے نے آمینہ دے لال دی زبان چو الفاظ نکلے کدی غلط نہیں ہو سکتے. رکا دے دے خط دے دے لے آندی ہے میرے کل کوئی رکا نہیں ہو سامان دی تلاشی لئی گئی کوئی رکا تے خط نہیں ہو ملیا. بی بی آندی علی جی میرا رستہ چھوڑ دے ہو میں نو جان دے ہو میرے کل کوئی رکا نہیں تو انو غلط فہمی ہوئی. حضرت علی پاک نو غصہ چڑھ گیا اور نوجوانوں تے بابیوں سیدنا علی پاک دا حدیث مصطفیٰ تے ایمان ویکھو اعتقاد ویکھو یقین ویکھو. ہائے میرے اللہ تلوار پکڑی نیام چوبار کٹ لئی آندے نے بی بی گل سن لے کعبہ دے رب دی قسم آسمان پھٹ سکتا ہے زمین پھٹ سکتی ہے مرشد پاک دی زبان چو نکلے الفاظ کدی بھی غلط نہیں ہو سکتے. ساڑھے مرشد نے فرمایا رکا ملے گا رکا دے دے اگرچہ تو رکا نہ دیتا میں نو تیرے کپڑے اتارنے پہ میں تیرے کپڑے اتار کے تلاشی لوانگا کیونکہ آمینہ دلال دی ذات بھی سچی مرشد پاک دی ہر بات بھی سچی. رکا دے دے ساڑھے مرشد پاک نے فرمایا ہے تے ساڑھے مرشد دیاں باتاں انجنے جویں قرآن دیاں ایتاں خدا دی قسم بی بی حیران ہو گئی. حضرت علی پاک دیگر صحابہ دا ایمان اعتقاد یقین ویکھے ہے. آندی علی جی کچھ دیر رک جاؤ آندی اچھا پرے منہ کرو انہیں میندیاں کھولیاں گوت کھولی اپنے سر دے بال کھولے وچو رکا کٹے ہے. علی پاک نو دیکھ کے آندی علی جی میں حیران ہو گیا تواڈا ایمان ویکھ کے تواڈا ایمان اتنا پختہ ہے. امام کائنات دی حدیث دے متعلق فرمان دے متعلق تواڈا اعتقاد یقین اتنا مضبوط اتنا پختہ ہے. علی پاک فرماندے نے بی بی اتنا تے جہان پختہ نہیں جتنی نبی پاک دی زبان پختہ ہے. علی پاک پھر فرما رہے نے رضی اللہ تعالیٰ نو جڑی گل میں منٹاں والی تواڈے نہ کرنا چاہنا سونے نبی دی زبان ساڈے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگدا ہی نہیں اور دل نبی دے پیار کولو رجدا ہی نہیں. امام کائنات دی زبان چو جڑے الفاظ نکل جان اے صحابہ دا ایمان ہے
اعتقاد ہے یقین ہے خدا را ساڈا بھی ایمان ہونا چاہیے ساڈا بھی اعتقاد اور یقین ہونا چاہیے جن دا انج دا ایمان اور یقین نہیں حضرات ان دا ایمان نال کوئی تعلق نہیں اس لیے تے قرآن آندا ہے فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا لوگو کامیابی چاہندے ہو ہدایت چاہندے ہو ان جی ایمان لے آؤ جی میں مرشد پاک دے یار ایمان لے آئے صحابہ کرام ایمان لے آئے خدا دی قسم جو نبی پاک فرما دین آپ دی گفتگو حدیث اندر شک دی گنجائش بھی رہندی بولو یہ صحابہ دا ایمان ہے یقین اعتقاد ہے جی میں قرآن پاک دیاں آیتاں نے انج نبی پاک دیاں باتاں نے حضرات دوسری دلیل سونے نبی دی زبان ساڑھے واسطے قرآن دوسری دلیل صحیح البخاری حضرت ابو ہریرہ سب آنکھو رضی اللہ تعالیٰ نو حدیث بیان کر دینے 5374 حدیث آندہ راوی امام المحدثین فقیہ الامت حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے مدینہ شہر آمینہ دلال جناب محمد پھر مل کے کو صلی اللہ ہو اللہ پاک تو انہوں چھیتی چھیتی مکہ مدینہ دکھائے رب ایسے سال مدینے لے جائے دل لگتا نہیں پاک ستانے اندر میری جان مدینے دی جان اندر وعدہ ہو جائے میرے ایمان اندر جد زیارتاں پاواں مدینے دیاں مدینے دا دساں کی سونا گھر گھر سونا جی جی سونا دل کھچ دے وانگ مشوکان دے پیٹاں بکریاں گاواں مدینے دیاں اے شربت سندل کس کم دائے پانی پین والا سم سم دائے مکے وچ جا کے پانی پیواں نالے کھجوراں کھاواں مدینے دیاں پھر کہہ دیو آمین اڈیو پیپسی کو لے مرنڈا پیپسی کو لے کس کم دے منگا ٹوٹیاں کولر زم زم دے میرے وگ دے اتھرو تا تھم دے سانو رج رج کے زم زم پلا مولا کوئی ایسا کرم کما مولا پڑھئے ایک لکھ بنا مولا لے کے ویزے خلیل دے ڈیرے دے جاندے لوکی چار چفیرے دے نہیں فکر دھوپ میرے دے ساڑی جلد فلیٹ اڑا مولا جڑے مسجد نبوی منارے نے اللہ دی رحمت بازو کھلارے نے تھاواں ملیاں نبی پیارے نے او تھاواں جلد وکھا مولا مدینہ شہر ادھر میری طرف دیکھے آجے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کرتے ہیں کہ نبی پاک نے فرمایا اے میرے صحابیوں ان قریب مدینے دے گرد و نوا اگ دے شولے نکلن گے اگ دے پامبڑ بلن گے اگ دیاں چنگاڑیاں نکلن گیاں میرے آقا فرماندے نے 3 میل حضرات اے اگ دیاں چنگاڑیاں نظر آن گیاں اونٹان دیاں کوہانا نظر آن گیاں پہلے رخ اگ دا مدینے دی طرف ہوئے گا پھر مدینے تو دوسری طرف رخ بدل جائے گا حضرات میرے آقا فرمان دینے ان قریب اے مدینے دے گرد و نوا اگ دے شولے نکلن والے 3 میلہ تک اونٹان دیاں کوہانا لوکان دیاں گردنا نظر آن گیاں میری طرف دیکھے آجے اے گل میرے پاک پیغمبر نے صحابہ اندر بیان کر دیتی سنن والے
والے ہاں سن لی، بیان کرن والے بیان کرتے رہے، لکھن والے لکھ دے رہے، پڑھن والے پڑھ دے رہے، پڑھان والے پڑھان دے رہے۔ حضرات ابو بکر و عمر دا دور گزر گیا، صحابہ دے دور تو بعد یہی روایت حضرت ابو ہریرہ دے حوالے نال حضرت شیخ امام بخاری رحمت اللہ علیہ نے اپنی شہیدی اندر نقل کیتی ہے۔ میاں خدا دی قسم جس دن آمینہ دے لال نے یہ روایت مدینے بیان کیتی، حدیث بیان کیتی، اس دن تو بعد 600 سال دا عرصہ گزر جاندہ ہے، 6 صدیاں گزر جاندیاں نے، حدیثاں پڑھن والے پڑھ دے رہے لکھ دے رہے۔ جدو 600 سال گزر گئے، ایک دن مدینے دے گردو نوا اگ دے شولے تے پامبڑ بلے، اگ دیاں چنگاڑیاں نکلیاں۔ محدثین نے حدیث پڑھن والیاں نے للکارہ بلند کر دیتا، آوازاں بلند کر دیتیاں، اے لوگو آج تو 600 سال پہلا جیڑی گل آمینہ دے لال نے مدینے بے کے بیان کی تھی، اللہ پاک نے حرفن حرفن پوریاں کر دیتی۔ امیاں گل کیوں نہ پوری ہوئے؟ والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ینطق عن الہوا ان ہوا الا وحی یوحا۔ پیارے نبی دی زبان ساٹے واسطے قرآن اور کسے دا بیان چنگا لگتا ہی نہیں، دل نبی دے پیار کولوں راجتا ہی نہیں، ایڈا سونا اسے جگ وچ لبتا ہی نہیں۔ امیاں امام کائنات دی زبان وچوں جیڑے الفاظ نکل جان او انجنے جویں قرآن دیاں ایتاں، نہ قرآن دیاں ایتاں دی اندر شاکے، نہ نبی پاک دیاں باتاں دی اندر شاکے۔ ایک اور حدیث سنو، امام کائنات جناب محمد بولو بولو صلی اللہ علیہ، خوش قسمت لوگ ہو، خدا دی قسم تو اڈے سامنے قرآن پڑھیا جا رہے حدیث آ جا کے ساڑھے کل قرآن و حدیث تو علاوہ اور کچھ ہے ہی نہیں، جے ترجمہ بھی ہوئے گا تے قرآن و حدیث دا۔ خدا دی قسم پاکاں والے خوش نصیب ہو کہ قرآن و اس دور دی اندر قرآن و سنت مضبوطی نال پکڑیا ہے۔ اللہ پاک تو انو دنیا دی اندر بھی عزتان دے، آخرت انو عزت دے۔ اور سنو نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے جیڑا بندہ میری حدیث سنے، حدیث نال پیار کرے، پھر حدیث مصطفیٰ نوٹ کرے، یاد کرے، پھر اگے 11 سجنہ دی اندر بیان کرے، خدا دی قسم آقا فرماندے نے یا اللہ جیڑا میری حدیث سن کے اگے بیان کرتا ہے ان دے چہرے نو ہمیشہ تر و تازہ رکھ، سبحان اللہ۔ اور میرے آقا نے ایک اور دعا کیتی ہے، یا اللہ انو دنیا آخرت اندر عزتاں دے، کوئی دکھ تے رنج غم نہ آئے۔ جیڑا نبی پاک دی حدیث سندا ہے، حدیثاں یاد کردا ہے، حضرات اگر دعا دے اندر دعا دا حصہ اور شامل ہونا چاہتے ہو پھر اس جذبے نہ پاؤ، امام کائنات دیاں باتاں یاد کریا کرو، نوٹ کریا کرو، سونے نبی دی سونی گفتگو نو یاد کر کے اگے گلی گلی شہر شہر 11 دوستان دے اندر باتاں بیان کریا کرو۔ صاحب دل پتہ کی آمدہ ہے، سونا من موڑایو تو گلاوی مٹھیا جن من لئی آئیو نا جانوار سٹیا سونا من موڑا۔ پھر کہہ دیو اچھی کہہ دیو ساڑی آروئی اتھے جا کے غم مک جان گے، ساڑے جے دیوانے جد مدینے وچ جان گے، اتھے جا کے جدوں ساواں مک جان گیا۔ حضرات نبی پاک فرماندے نے جیڑا مدینے مرن دی طاقت رکھ دے وہ انجی کرے کیوں؟ جیڑا مدینے فوت ہوئے گا قیامت نو مرشد پاک فرماندے نے میں ان دی شفارش کرانگا رب دیاں جنتاں نو نال
نال لے کے جاواں گا۔ میں جڑی گزارش کرنا چاہنا آقا دیاں باتاں انج نے جویں قرآن دیاں ایتاں۔ حضرات میری طرف ویکھیا جے پوری زندگی نبی پاک دی بہترین نمونہ آپ دی محبت آپ دی تابعداری اللہ پاک دی محبت دا ذریعہ ہے۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ۔ حضرات ایک اور جگہ تے اللہ فرماتے ہیں لا تقدموا بین یدی اللہ ورسولہ۔ حضرات میں ہن جڑا پیغام دینا چاہنا جس مرشد دی اتنی عظمت ہے اتنی شان ہے، حضرات اللہ کرے ایسے عظیم و شان نبی دی تابعداری بھی اللہ پاک نصیب فرمائے، آمین کو۔ آپ دی عظمت اندر شک نہیں، آپ دی گفتگو دی حقانیت سچائی اندر شک نہیں، کیوں نہ ہوئے پھر آسے پاسے لامبے جو ٹکرا مارنے پھرنے ہیں۔ اللہ کرے سب کچھ چھوڑ کے رب العالمین نبی پاک دے لڑ لگ کے زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔ امیاں خوشیاں ہون غمیاں ہون گھر دے معاملات ہون تجارت دے معاملات ہون زندگی دے ہر موڑ اندر امام کائنات دی زندگی ساڑے لی بہترین نمونہ ہے۔ چاستے تائیں مزاتے تائیں اتنی عظیم و شان نبی دی عظمت سنیے، پھر شوق پیدا کریے کہ لیل و نہار دن رات پیغمبر دی محبت اندر تابعداری اندر گزرے۔ ایتھے ساڑے حالات عظمت ٹھیک ہے شان ٹھیک ہے پیغمبر دی تابعداری سب کو سننے ہاں جے خوشی ہوئے اپنی مرضی غمی ہوئے اپنی مرضی تجارت معاملات ہو اپنی مرضی امیاں مرضیاں اپنیاں کرنا ہے۔ محبت دے دعوے امام کائنات نال اے دو رنگیاں چھوڑ دے۔ خدا دی قسم جڑا سنت دی مخالفت کردا ہے آپ دے حکم دی مخالفت کردا ہے اللہ پاک ہو سکتا ہوں دیتے دردناک عذاب نازل کر دے۔ کوئی شرم و حیا بھی کرو اور خدا دی قسم سکے دعوے محبت دے گھر دے اندر اپنی مرضی بازار اندر اپنی مرضی مسجد اندر آنے بلے اسی عاشق مصطفیٰ ہاں۔ اے حضرات ایک دو گزارشات میں بات ختم۔ او پیغمبر دی عظمت اور تابعداری بات دی حقانیت دا تذکرہ کر رہے ہیں اور درخت بھی جیندے تابعدار نے پتھر بھی تابعدار نے جانوری بھی حیا اور ادب و احترام کر دے۔ خدا دی قسم صحیح مسلم احد پہاڑ ہلیا امام کائنات نے ایڑی ماری فرمایا فَإِنَّمَا عَلَيْكَ نَبِشٌ اثبت احد رک جا خبردار رک جا۔ ایک مرتبہ امام کائنات نے احد پہاڑ نو کیا رک جا فوراً پہاڑ رک گیا دوبارہ ہلیا ادوندہ رکیا ہے آج تک رکیا ہے اور قیامت تک رکیا رہے گا۔ میاں ادھر میری طرف کیا جے اے پیارے پیغمبر دا ادب و احترام دے پہاڑ بھی کر رہے پتھر بھی کر رہے۔ سیدنا جبرائیل فرما رہے نے نبی پاک معراج دی رات براق دے قریب گئے براق شوخی اندر ہلنا شروع کر دیندہ ہے۔ سیدنا جبرائیل علیہ استاد محترم تشریف لے آلے مرحبا۔ انشاءاللہ میری آخری گلہ نے میں بات ختم کرنا چاہنا استاد محترم شیخ محمد رفیق اسری صاحب حافظہ اللہ تعالی شیخ الحدیث مرکز اہل حدیث جلال پور پیران والا ماشاءاللہ تشریف لا چکے نے تفصیلی گفتگو فرمان گے اور درس حدیث بھی ارشاد فرمان گے۔ اللہ میرے شیخ نو صحت و ایمان والی خیر و عافیت والی نیکی اور تقوی والی مزید لمبی زندگی عطا فرمائے دینی خدمات قبول فرمائے اور دیگر معزز علماء جو تشریف لے آئے نے اللہ پاک سبنا تے راضی ہو جائے اچھی کہو آمین۔ انتہائی قابل احترام شیخ مولانا عبد الرحمن سلفی صاحب حافظہ اللہ تعالی اور بزرگ مولانا عبداللہ سلفی رحمت اللہ علیہ واسطے بھی دعا کرو اللہ پاک انہاں دی قبر نو جنت دا باغ بڑھائے کہہ دیو آمین۔ اس مرکز نو نہ واسطے نجات دا ذریعہ صدقہ جاریہ بڑھائے پھر کہہ دیو آمین۔ زور تو پہلا میرے شیخ میں پہلی کلاس تو بخاری تک استاد محترم مفتی عبد الرحمن شہین صاحب کو حضرات اے دن گزارے اونا دی کولو دعاواں تے اونا دی دھاپی الحمدللہ ملک دے اندر دین دا کام ہو رہا ہے۔ وہ میرے شیخ سن میں سوچ رہا سا شہین صاحب دے استاد محترم شیخ مولانا محمد رفیق اسری صاحب حافظہ اللہ تعالی چونکہ اے ہن میرے دادا استاد نے تشریف لے آئے نے حضرات آج ویکھو نا رب نے جوڑ دیتا ہے دادا استاد بھی تشریف لے آئے استاد جی مفتی عبد الرحمن شہین صاحب بھی
تے اے نکما بیکار طالب علم دو چار تواڈے نال گلاں کر کے بات ختم کرنا چاہندا ہے. مینوں محبت نال لوگ للکارے شہین آندے نے کہ مفتی عبد الرحمان شہین صاحب دے شاگرد نے تے شہین صاحب نو الاسری کہا جاندا ہے کہ وہ مولانا شیخ الحدیث محمد رفیق اسری صاحب دے شاگرد نے. اللہ کرے رب العالمین سانو ریاکاری تو تکبر تو محفوظ فرمائے. اے دینی خدمات یقیناً جویں حق ادا ہوندا ہے اونج نہیں کر رہے, سستی دے نال کمزوریاں ساڈے اندر بڑیاں, لیکن جڑیاں ماڑیاں چنگیاں کمزوریاں نے اللہ دور کرے تے دین دا کم اللہ پاک قبول فرما لے. آمین کہہ دیو, کہہ دیو. میں عرض کر رہا ہوں پتھر بھی تابے دار, پہاڑ بھی تابے دار, درخت بھی حیا اور ادب و احترام کر دینے. اللہ کرے اے انسان بھی نبی پاک دا مقام پہچان لین. خدا دی قسم اوے اج انسان پہچان لین, کوئی سنت اندر بدعت دی ملاوٹ نہ کرے. خدا دی قسم جویں پتھراں پہچانیا ہے آپ دی مقام اور حیثیت نو, درختاں پہچانیا ہے انسان پہچان لین. کوئی پیغمبر دی مخالفت نہ کرے, نافرمانی نہ کرے. انسان اور جنات یہی نافرمان نے, بلکہ دنیا باقی دنیا دی ہر شے تابع دار. دو جملے تے ایک دو حدیثاں سنا کے بات ختم کرا. ادھر میری طرف دیکھو. ربا تیرا نبی نال پیار ویکھیا, سب نالوں سونا تیرا یار ویکھیا. پھر کہہ دیو ربا تیرا نبی نال پیار ویکھیا, سب نالوں سونا تیرا یار ویکھیا. ذکر کی کراں اوندے حسن و جمال دا, جگ تے نشانی کوئی آمینہ دے لال دا, جگ سارا اوندا تابع دار ویکھیا. ربا تیرا نبی نال پیار ویکھیا. حضرات اگلا جملہ ذرا دھیان نہ سنیا جے. امی عائشہ دا حجرہ تے جنت دا ٹکڑا, اس ٹکڑے وچ وضحا والا مکھڑا, یاراں نال ستا اوتھے یار ویکھیا. یاراں نال ستا اوتھے یار ویکھیا. ربا تیرا نبی نال پیار ویکھیا. حضرت میرے شیخ الحدیث عبد العلیم صاحب نے جو فرمایا, حضرات 8 منٹ باقی نے, 8 منٹ دے اندر 2-3 حدیثاں میری طرف ویکھیا جے. درس بخاری سننا آئے ہو, بخاری اندر لکھے ہے حضرات جس پیغمبر دی عظمت اتنی ہے, جن دی شان اتنی, جن دے متعلق میں عرض کر رہے ہیں آقا دی زبان چون نکلے الفاظ کدی غلط نہیں ہوندے. آقا دیاں باتاں جنے جویں قرآن دیاں ایتاں, ان ہوا الا وحی یوحا. قرآن بھی وہی, حدیث مصطفیٰ وہی. ادھر میری طرف دیکھیا جے, ایک آن والا آیا ہے. ہن ذرا پیغام مصطفیٰ سنیا جے. نبی پاک نے معاشرے دا تزکیہ کیویں کیتا ہے, تزکیہ نفس کیویں کیتا ہے, معاشرے دی اصلاح کیویں کیتی. حضرات وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ. امام کائنات تزکیہ نفس بھی کرنا ہے نے. میرے آقا نے کیویں تزکیہ نفس کیتا. صحیح البخاری ایک نوجوان آیا ہے, آندا سونےو محبوبہ نمازاں پڑھاں گا, روزے رکھاں گا, سارے نیکی والے کم کراں گا, مینوں اجازت دے دیو میں زنا بھی کراں گا, بے حیائی بدکاری بھی کراں گا, زنا دی اجازت دے دیو. صحابہ کرام منظر بیندے پہ, ایک کون بندہ اتنی جرت نال امام کائنات کو زنا دی اجازت لین آیا. اے صحیح البخاری جے. صحابہ کرام انہوں کور کے بیندے پہ, یا آقا فرماندے نے صحابیو کو جنا آکھو انہوں میرے قریب آندے ہو. اے نبی پاک دے قریب آ کے بہ گیا صلی اللہ علیہ وسلم. آقا فرماندے نے جوانا ہے جس چیز دی اجازت لین آیا ہے, جس بدکاری زنا دی اجازت لین آیا ہے, اے بدکاری اے عمل کوئی بندہ تیری بہن دے نال کرے, تیری بیٹی نال کرے, تیری امی نال کرے, تیری امی دی بہن تیری خالہ دے نال کرے, تیری بھوپی دے نال کرے, جڑی زنا دی اجازت لین آیا ہے. غیر بندہ اے عمل تیری کسے محرم رشتے دے نال, تی بہن بیٹی نال کرے, کیا برداشت کریں گا؟ آندہ محبوبہ کیویں برداشت کر سکنا وا, میں کدی بھی برداشت نہیں کراں گا. کوئی بندہ
بندہ غیر میری بیٹی دی طرف چکے ویکھے میں تے برداشت نہیں کر سکدا. آقا کیویں تزکیہ نفس کر دے پے. امام میں کائنات فرماندے نے اوے جوانا جن دے نال تو بے حیائی دی اجازت لینا ہے وہ بھی تے کسے دی بیٹی ہوئے گی, کسے دی بہن ہوئے گی, کسے دی خالہ, کسے دی پھوپھی ہوئے گی. میرے پاک پیغمبر نے نو قریب بلایا, اندے سینے تے ہاتھ لایا. آقا فرماندے نے میرے اللہ اللہم اغفر ذنبہ وطہر قلبہ, یا اللہ جوان دے دل نو پاک کر دے, اندے گناہاں نو معاف کر دے. خدا دی قسم لوگوں صحابہ بیان کر دینے اے جوان جب تک زندہ رہا گلیاں بازاراں دے اندر تردا اپنے نظرہ نیویاں کر کے تردا, اکھ چوک کے کدی غیر مارم بی بی نو پھر نہیں سی ویندا. انج تزکیہ نفس ہویا ہے. امیاں درس بخاری سننا ہو اے بھی تے درس بخاری ہے, اے بھی تے پیغام شان مصطفیٰ سن دے ہو, پیغمبر دی حدیث دی اہمیت مقام سن دے ہو, پیغام مصطفیٰ بھی نوٹ کرو. خدا دی قسم انہا باتاں دی عمل کنے کرنا ہے, اساں کرنا ہے انشاءاللہ. اور صحیح البخاری آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے کوئی بندہ غیر محرم عورت نو مس نہ کرے, ٹچ نہ کرے. بخاری اندر لکھے ہے لوہے دا کل لوہے سر دے اندر ہتھوڑی نال ٹھوک دیتا جائے, سر دے اندر کھوپڑی اندر لوہے دا کل ٹھوک دینا اے بہتر ہے. کوئی بندہ غیر محرم بی بی نو ٹچ نہ کرے. مقام مصطفیٰ سننے والو پیغام مصطفیٰ بھی نوٹ کرو, ایتھے ہی بس نہیں. آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو مینو رب دی عزت دی قسم ہے میرے مرشد فرماندے نے ایمان ایک کرتا ہے. ادھر دیکھو ایمانو نوجوانو, ایمان ایک کرتا ہے اللہ پاک جنو چاہے پہنا دیندا ہے, جنو چاہے اتار لوے. جڑا بندہ بدکاری کردا ہے زنا تے بے حیائی کردا ہے اللہ پاک ایمان دا کرتا اتار لیندا ہے. ایک روایت اندر ہوندا ہے خرج منہم الایمان, ایمان نکل جاندا ہے خارج ہو جاندا ہے. نوجوانو اج نیٹ دا گندا دور, فیس بک دا گندا دور, حضرات میڈیا عامے بچہ جوان بات اندر ہوندا ہے بے حیائی دے کماں دے اندر پہلے ملوث ہو جاندا ہے. خدا را ایمان دے جنازے نہ کڈو, ایمان برباد نہ کرو. اس حال اندر مر گیو جہنم دے تندور اندر جائیں گا. میرے آقا ایک دن فجر پڑھ کے فارغ ہوئے فرمایا صحابیو اج رات مینو خواب آئیے, خواب اندر اللہ پاک نے مینو جہنم دکھائی ہے. حضرات نبیاں دی خواب ایویں نہیں ہوندی, وہی ہوندی ہے. میرے آقا فرماندے نے کچھ لوگ ایک جہنم دا تندور جے دے اندر مرد بھی ننگے نے عورتاں بھی ننگیاں نے, تندور دے اندر سڑدے بلدے پہ, نیچیوں تندور بڑا کھلا منہ دا تنگے. پوچھیا جبرائیل اے کون بد نصیب نے؟ جواب آیا زانی مرد تے زانی عورتاں, گندیاں عورتاں تے گندے مرد, بے حیائی پھیلان والے مرد, بے حیائی پھیلان والی عورتاں جہنم دے تندور اندر. میرے آقا فرماندے نے صحابیو میں تھوڑا کو اگے گیا, کچھ لوگ مرد بھی نے کچھ عورتاں بھی نے, گندا گلیا سڑیا بدبودار گوشت کھائی جاندے نے. میرے پاک پیغمبر فرماندے نے ایک پاسے حلال گوشت پیا, ایک پاسے حرام کیڑیاں والا گندا گوشت کھائی جاندے. پوچھیا جبرائیل اے کون بد نصیب نے؟ جواب آیا او مرد نے حلال بیوی چھوڑ کے دائیں بائیں کھے کھان والے, غیر عورتاں دے بستر گرم کرنے والے سانی مرد نے. میرے مرشد فرماندے نے اے بیبیاں کون نے؟ دسیا گیا اپنے خاوند چھوڑ کے غیراں دے نال رنگ رلیاں ملا منان والیاں, غیراں دے بستر گرم کرنے والیاں گندیاں عورتاں, گندے مرد حلال چھوڑ کے دنیا تے حرام کھاندے سن. اللہ پاک نے انہاں نو عذاب دیتا ہے, ملائکہ زبردستی ڈانگاں نال کھوارے نے, حلال گوشت دے بجائے بدبودار کیڑیاں والا. خدا را درس بخاری سالانہ لکھاں روپیے جلسیاں تے خرچ ہوندا ہے. امیاں ہاتھ بن کے میں آخری پیغام دینا چاہنا,
بس کناں دی لذت ایک پاسو سنی ہے دوجے پاسو کٹ دیتا ہے. اے تماشا نہ بناؤ. کچھ لوگ قیامت نو انج دے ہونگے جنہاں دے چہرے خنزیر سور دے ہونگے. جسم انساناں دا یا اللہ قوم نے فرمایا دنیا تے قرآن سن دے سن لیکن عمل نہیں سن کرتے, اپنی من مرضیاں کرنے والے قیامت نو سور بنا دیتے جان گے. اور رب دا واسطہ جے حقیقی تبدیلی دی طرف آؤ, خدا را حقیقی تبدیلی دی طرف آؤ. جڑا نوجوان شرمگاہ تے جسم دی حفاظت کرے جنت بھی پکی, خدا دی قسم محشر اندر عرش الہی اللہ پاک دے عرش دا سایہ بھی پکا. حضرات رب دے وعدے دی طرف آؤ, امام کائنات دے وعدے دی طرف آؤ. جوانو ایک گل میں تواڈے نہ کرنا چاہنا, 1.5 منٹ پونے 2 منٹ اندر گل مک گئی. ادھر میری طرف ویکھو موبائل فون پڑے نے, انڈیا دے کنجر تے کنجریاں, گندے گانے, گندیاں ویڈیوز, ننگیاں تصویراں تے فلماں, ڈرامے دیاں جگتاں اساں موبائلاں دے اندر رکھیاں نے. اور رب دا واسطہ جے مینوں جواب دیو اس حال اندر موت آ گئی, اللہ پاک دے ہاں کی جواب دے ہو گے. اور درس بخاری سننا آئے ہو, بول کے دسو موبائل اندر گند پڑے ہے, مر گیا, رب دی عدالت اندر کی جواب دے میں گا. جلسہ تے درس کروان دا مزہ آ جائے, مل پہ جائے. آج میرے نہ وعدہ کر لو, باواں کھڑیاں نہیں, دل نال انشاءاللہ کہہ دیو پروگرام دعا کر کے باہر نکلنا ہے انشاءاللہ. موبائلہ چو گندیاں فلماں پکچراں ڈرامے ڈیلیٹ کر کے انشاءاللہ موبائلہ نو پاک کرانگے. اچھی کو انشاءاللہ اور دلانوں بھی پاک کرانگے. موبائلہ نو جڑے بے نماز نے چاستے تائیں اج وعدہ کرن پکے نمازی ہاں, اور جڑے پیڑا دا حق کھانے والے اج درس بخاری اندر آکے وعدہ کرن پیڑا دے حق واپسی لٹاوانگے. کانفرنس دا مل پہ جائے, یتیمہ دا مال کھانے والے عہد کر کے جان, توبہ کر کے جان, یتیمہ دا مال واپسی لٹاوانگے. عشر اور زکاة نہ دینے والے عہد کر کے جان, انشاءاللہ جو رب نے حق دسیا ہے یہ ضرور غریباں اندر مارے اندر تقسیم کرانگے. حضرات ظلم زیادتیاں کرنے والے, رشوت خور, سود خور, حقوق دبانے والے, ظلم زیادتیاں کرنے والے اور دن رات بے حیائی زلاکاری دے اندر وقت گزارنے والے عہد کر کے جان رب ساڑھے گناہ پچھلے معاف کر دے, ایندہ تو توبہ, دل بھی پاک تے موبائلہ نو بھی پاک کرانگو. چی کو انشاءاللہ انشاءاللہ نا دھوپ رہنی نا چھاں بندیا, نہ پیو رہنا نا ماں بندیا. آخری میرا پیغام نا دھوپ رہنی نا چھاں بندیا, نہ پیو رہنا نا ماں بندیا. ہر شین آخر مٹ جانا, ہر شین آخر مک جانا, ایک رہنا رب دانا بندیا. رب تو علاوہ سبنا نے تر جانا. کل من علیہا فان ویبقا وجہ ربک ذو الجلال وال. جدو میرے شیخ نے پھر آرڈر کر دیتا تفصیلی گفتگو ہوئے گی, ہن ٹائم بڑا ہو گیا ہے, درس بخاری ہونا ہے انشاءاللہ. میری توڑی آئی دی حاضری اللہ قبول فرمائے تے اللہ پاک میرے سمیت صحیح معنی اندر تمام بھائیاں نو عمل کرن دی توفیق عطا فرمائے. آمین. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.